میں کہ جڑا اتھو سن سکدے او اتھو سن سکدے پہلے نمبر تے تو میں کہ زندہ مانا کہ زندہ منے نے تو منے دو زندہ اچھا جڑا نہیں منے نا زندہ او آدے نہ اتھو سن دے نہ اتھو سن دے ساڈا کیدا ہے ساڈا نبی اتھو ہی سن دے اتھو ہی سن دے انہاں آکھیا ایڈی دور کیویں سن دے کوئی دلیل ہے میں کہ جی کہ جی ماشاءاللہ کیا حال ہے آیا میں کہ آؤ اللہ دے قرآن کو پوچھوں جا کیونکہ اللہ جڑا قرآن سا کو دیتے نا یہ قرآن نکات ہیں اگر یہ سمجھ آ گئے تو زہرہ دا بابا آٹومیٹک سمجھ آوے سی آہوں ذرا قرآن دا سہارا گھنوں موڈ ہوئے تا اچھی آواز نال ہن توجہ کرائے جیڑی گل میں سمجھاون لگا درود و سلام سادہ نبی سن دے سادہ نبی سن دے اکھے ایڈی دور کی میں سن دے میں کہ ذرا قرآن کو پوچھ دیا بھی نبی کتنی دور سن سکتے ہیں اگر قرآن آ گیا میرا نبی سمجھ آوے سی ایک دفعہ ول سبحان اللہ کو میں شروع کرا اللہ اللہ امام الانبیاء دی ذات غلاموں میری ملت دے نوجوانوں میرے بزرگوں میرے بھائیوں سونی محفل چاون والے ہو سونی محفل سجاون والے ہو تسا قیمتی ٹائم دیتا ہے ہر بندہ دے مصروف ہے میرا حق بن دے میں شجابات تو چل کے آیا بھائی جاوید میاں اللہ تیری محبت سلامت فرماوے وارث میاں جتنے احباب بیٹھے اگر نہ لکھ دے ہوا تو میں چلو محبت والے نہ گھندا رہواں پر حال تجا محبت کمال او نون پہ دے غیور مسلمانوں نبی دے غلاموں کلمہ پڑھن والوں نبی دے غلاموں قرآن منن والے ہو آؤ اللہ دے قرآن کو پوچھ دے قرآن تو دساویں کہ نبی کتھوں سن سکدے یا نہیں سن سکدے مسلمانوں اللہ دا قرآن بولے آئے آؤ میرے نبی دے غلاموں 19 پارہ ہے اللہ دا نبی جیندہ نا حضرت سلیمان علیہ السلام جی جی جوانی امان ہے اللہ تیرے محبتہ قبول فرماوے وطن کریم دا میں آکے تسا قیمتی ٹائم دین دے ہو سارا حق بن دے میں قیمتی موتی دے ماں جن دینا عقیدہ بھی بچہ راوے قبری سونی بن جاوے حشری سونا بن جاوے آؤ مسلمانوں اللہ دا نبی جن دینا حضرت سلیمان علیہ السلام کون سلیمان علیہ السلام ماشاءاللہ حضرت اللہ سلامت فرماوے مسلمانوں اللہ تیرے رزق دے برکت عطا فرماوے ویدہ وڈا مجمع کثیر مجمع وطن کرنے آکسن ودے کوئی فقیر پڑ گیا زدی نال میری گال کہنی مسلمانوں نبی دے غلام نال جڑا قرآن کو منے دے صحب قرآن کو منے دائے میرے بھائیوں علماء بیٹھن پڑھ لکھے باؤ بیٹھن حافظ حضرات بیٹھن مسلمانوں اللہ دا نبی حضرت سلیمان علیہ السلام کون سلیمان نبی او نبی جنہ تخت ہوا دے تبدا جنہ جنہ دے حکومت آئی جنہ پانی دے حکومت آئی ہوا دے حکومت آئی چرند پرند دا نبی مسلمانوں اللہ بڑی شان دیتی ہے اللہ دا نبی آج اپنے لشکر دے نال پیاں دے لشکر نال جڑے بلے نبی چلدا بابا جی سفر کریں سمجھ آندی تو یہ اللہ دا نبی سفر کر دیا مسلمانوں جڑے دل ایک مقام تے پہنچے آئے پورا لشکر بھی نالا قرآن دا فیصلہ ہے میری گل نہیں مسلمانوں اللہ دا نبی پیان آئے جڑے دل آئے ایک مقام تے میں کہ قرآن مقام دسا قرآن بولے آئے فرمایا حتی اذا اتاو علی وادی حتى إذا أتوا على وادي النمل يا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون قرآن سن کے ہاں ٹھہرے تو اونچی بولو
اللہ اکبر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو توجہ فرماؤ ہن ذرا ترجمہ سنائے تو میں اگے لے کے نہ چاہنا حضرت سلیمان علیہ السلام سفر کریندا مسلمانوں کیڑی مقام تے پہنچے آئے فرمایا حتا اذا اتاوا علی وادی نمل آدن قبیلی کو نمل آدن کیڑی کو نمل آدن چوینٹی کو تو سا کیا سا دے دے ہو کیڑی چلو اسا شجاباد آلے قبیلی تو سا بکھر آلے کیڑی میاں آلے پپیلی پنڈی آلے پیلی انگریز آنٹ عرب آلے نمل کچھ بولو اللہ اکبر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو اللہ دا پاک پیغمبر حضرت سلیمان علیہ السلام وادی نمل دے کیڑی کو مسلمانوں اللہ دا نبی جڑا کیڑیاں دی وادی وچ آئے بلکہ ہی آکھیا کیڑیاں دے محلے وچ آیا ہے کیڑیاں دی تحصیل وچ آیا ہے کیڑیاں دے موضع وچ آیا ہے کیڑیاں دے ضلع وچ آیا ہے کیڑیاں دے ملک وچ آیا ہے مسلمانوں ہن وادی نمل آکھیا گئے مسلمانوں نمل چھوٹا جہا دا نام سی وادی جو آکھیا ہے مسلمانوں ایک کھوڑ نہیں دو نہیں ترائے نہیں اللہ دا قرآن وادی آدے اللہ دا نبی جڑا بڑا وادی قدم رکھ دے اگلی گل میں سمجھا دے ہونی ہے ادو نبی قدم رکھے آئے مسلمانوں قرآن آدے ادو کوئی بولے آئے میں کہ کون بولے آئے یا ایوہا النمل ادخلوا نا میرے آقا دے غلاموں اللہ دا نبی جڑا وادی نمل دے چاہے نمل آدھے کیڑی کو جڑے جڑے کیڑیاں دے محلے دی حد دے یا موضع دی حد دے باؤنڈری دے نبی قدم رکھے آئے قالت نملا قالت نملا کیڑی بولیے تو بولے نہ بولے کیڑیاں بولیں دی آئل نبیاں دے ذکر تے نبیاں دے آون تے مسلمانوں کیڑی بول کے کوا دیئے انہیں آکھیا یا ایوہا النمل او کیڑیاں سارے نہ بولو جڑے یا منے دے او بولو کیڑی آگی کھڑیے یا ایوہا النمل او کیڑیاں انہاں کے کیا ہے مسلمانوں آدھی جلدی کرو ادخلوا مساکنکم اپنی کھڈاں وچ وڑ بنو اپنی گوراں وچ وڑ بنو تساں خود سدے ہو اپنی جناب والا مسکن وچ لک بنو انہاں آکھیا اڑی کہتا ہے کوئی سیلاب پیا دے انہیں آکھیا سیلاب نہیں پیا آندا انہاں پوچھیا ذرا دس تے صحیح کوئی طوفان پیا آندا ہے انہیں آکھیا طوفان بھی نہیں پیا آندا انہاں پوچھیا دس کوئی اندھاری پئی آندی ہے انہیں آکھیا کائنا انہاں کوئی بارش پئی آندی ہے آدھی کائنا انہاں کے ول کیوں خود جوڑ ونو کیوں لوک ونو آدھی نوے جان دیاں اللہ دا نبی آندا پیا لشکر دے نال پیا آندا ہے انہاں کیڑیاں آکھیا آندا پہ تا آمن دے او کیڑی آئی انہاں دی خیر خواہ او ہے انہاں دی بادشاہ او ہے انہاں دی جناب والا ملکہ آدھی اڑی کملی ہاں میں تو ادا فائدہ سچینی ہاں وہاں کیا او کیویں مسلمانوں نا کیا دس آدھی این واسطے پیا دیاں نبی پیا دے لشکر بھی نال آبو تاب دے نال پیا دے لا یحتمنکم لا یحتمنکم قرآن چنگا لگنا پینا لا میرے جوانوں نال میری گل لا یحتمنکم سلیمان وجنودہ وهم لا يشعرون بڑی مہربانی کی بلا کجا محبتانو سلام بڑا سونا قرآن بیٹھے سن دے انہاں میں کوئی موضوع نہیں آکھیا میں اپنی مرضی نال پیا پڑھدا انہاں دا موضوع میں اگو پڑھنا ہے لیکن اے بڑا قیمتی موضوع ہے مسلمانوں قرآن دا فیصلہ ہے کیڑیاں دی انہاں دی ملکاری قبیلیاں او کیڑیاں خود جوار بنو او نہ ہوے متا تو پیراں دے تلے کچلی بنے متا پیراں دے تلے لتاری بنے سلیمان دا لشکر ہم لا یشعرون متا
بے خبری دین لال انہاں کو پتہ نہ ہوئے جو اساں بھی رہنیاں پیاں ہے متا ساگو ماری ونجن مسلمانوں میں کہ قرآن وال قرآن بولے آئے فرمایا ایڈو کیڑی بولی ہے جرا دیے وہم لا یشعرون متا بے خبری دین لال متا لا علمی دین لال او ساگو نبی تے نبی دا لشکر ماری نہ مننے لتاری نہ مننے ایڈو کیڑی یا گل کیتی ہے قرآن دے فتح بسم واہ کم من قولها نیوے بولے قرآن دے پتہ نہیں کدے بولے سو بڑی مہربانی قبلہ قرآن دے فتح بسام کم من قولها او کیڑیاں دی گفتگو تے اللہ دا نبی سلیمان کھلدا کھڑائی ہسدا کھڑائے مسلمانوں آپ کے غلاماں نے عرض کی دی سونیا اساں بولے کہیں نہیں آپ کس نال کلام نہیں کیتا بل ان آپ کھڑے کھل گئے ہسدے کھڑے ہو اللہ دا نبی فرمے دے میرے غلام ہو تساں نہیں جان دے میں نبی نبی دا معنی بھی ہے غیب دیا خبراں جانن والا سارے نہ بولو جڑا علم غیب نبی دا منے دو ہاتھ چاہ کے بولو اللہ تعالی حتم سلامت رکھے جی بابا جی مسلمانوں فرمایا میں نبی انہاں کیا بال فرمایا میرے غلاموں جڑا کچھ میں کھڑا سودا جڑا کچھ میں کھڑا دے دا تو آپ کو پتہ ہی کہیں نہیں انہاں کیا سونے کیا کھڑے دے دو اللہ دا نبی فرمائے دے او میرے غلاموں او کبیلی کیڑی دے کام دیکھو اس کیڑی دے کام تا دیکھو جی جی قبلہ انہاں کیا صحیح کتھا ہے کیڑی فرمایا بڑی دور نہ دسینا انہاں کیا کھڑی دیئے فرمایا کیڑی دے کام سنو کیڑی ہو کے میں نبی دے علم دے شاک کھڑی کریں دی ہے میں سلیمان دے علم دے آدھی کھڑی ہے وہم لا یشعرون کیڑی ہو کے میرے علم دے شک بھئی کریں دیئے ایک کملی کو پتہ کہنی میں نبی دا مانا غیب دیا خبرہ جانن والا او آدیا متا ساکو نبی بے خبری وچ اللہ علمی وچ متا نبی کو پتہ نہ ہوئے جو سارانی آئے لیکن نبی کو اللہ ہر شاید علم دیتا ہے مسلمانوں میرے آقا دے غلاموں گل موقع گئی توجہ کرائے جوانوں حضرت سلیمان علیہ السلام کیڑی دی گل سنی میں علماء مفسرین محدثین کو پہنچیا لیکن قبلہ دسو تا صحیح سلیمان علیہ السلام کتنی دور بتا مسلمان علماء فرما دینے تفسیران دین لاران دائے 3 میل 5 کلومیٹر 3 میل 5 کلومیٹر اللہ دا نبی پرے بتا 5 کلومیٹر دور کیڑی بولیے سلیمان نبی سنی آئے کھل پی آئے او نون لے ایتا سلیمان دی سماعت دا عالم ہے میرے محمد دی سماعت دا کیا عالم ہو سیا تکبیر نعرے رسالت نعرے خلافت نعرے حیدری جشن اگر سلیمان علیہ السلام 5 کلومیٹر دور فاصلے تو وہ کیڑیاں دی آواز سن سکتا ہے سنیو عقیدہ رکھو سلیمان دا بھی نبی کائنات دا بھی نبی مدینے والا مدینے تے رہ کے تھنون والے غلاماں دا درود و سلام سما فرما سکتا ہے سمجھ آ گئی ہے تھوڑا جا کے جلو اچھی بولو چاہ سانی پہ ہوئے ورنہ ڈوڑے میں کو دے اتنے ڈوڑے میں کو آن دن مات آن دن قصیدے آن دن کئی ذاکر دے پیوں کی نہ آن دے اسے لیکن میں تو پہلے میں کو قرآن سنا چاہ ساندی پہ بھائی جا سمجھ آندی پہ کہ خالی چاہ ساندی پہ ہاں میں علماء کو پوچھے آپ سلیمان نبی ایڈی دورو کیڑی دی گل سنی اکی قرآن دا فیصلہ ہے کہ منے نہیں ہے تو سمجھے دے قرآن نبی سنے نا تو سلیمان تا میرے نبی دا مقتدی ہے سلیمان کو اگر شان ملے تو میرے سونے محمد کریم دے صدقے ملے مقتدی دی اے شان ہے امام دی کتنی شان آسی تھوڑا جا گنجل ہون علماء فرماندن سلیمان نبی اگلی گل سنو سارے کو لوگ سوال کر دیں کیوں سلام پڑھ دے ہو میں کہ سادہ کی دایا سائیں گناہگار تو سائیں نیک اسائیں گناہگار
ساڈے کولو عمل وچ کوتاہی بہت تھیندی ہے سنیاں کولو میں منی ودا بندہ جڑا من ونجے میرے سنی ہیندے وچ اتنے بندے بیٹھے سن جنہاں فجر دی ادھیاں کولو گھٹ فجر دی نماز پڑھی ہوندی تے پیشی والی تے کہیں کہیں پڑھی ہوندی آپ کو پتہ ہے نا پڑھا لیکن عمل دی کوتاہی نہ کیتے کر خدا دی قسم جی میں رب تے کو عقیدہ سونا دیتے نا میں عمل سونا کر والا اپنی شان دیکھ کرے سو عمل جوانو جوانہ نال گل ہے میری اچھا توجہ میرے آقا دے غلام حضرت سلیمان علیہ السلام انہاں کہا جی تسا درود و سلام جو پڑھ دے ہو فائدہ میں کہ پہلے نمبر تے سارے نبی سن دے اے میں دلیل دے رہی تھی قرآن چوں تھوڑے اگے جل دے انہیں کہا اچھا سن دے تو کو فائدہ کیا تھی دی میں کہ فائدہ سادہ عقیدہ ہے اسا آس رکھی وتے ہیں ساکو امید ہے قیامت والے دن سادہ نبی درود و سلام پڑھن والےاں کو ہاتھ پکڑ کے جنت پہنچے سی بندہ کھیل پیا وہاں کیا حقانی صاحب واقعی تو سنی کم لے وے وہاں کیوں کیویں ول وہاں کسی گال ہے قیامت والے دن آدم دی امت ہو سی میں کہ جیا نوح دی ہو سی میں کہ جیا ابراہیم دی ہو سی میں کہ جیا موسیٰ دی ہو سی میں کہ جیا عیسیٰ تک سارے نبیاں دے ہوندا آکھے ول ارباں خرباں دی تعداد ہو سی لکھاں دی تعداد ہو سی میں کہ بالکل ہو سی وہاں کہ ہن اے دسا ارباں خرباں دے وچوں نبی تو کو کیویں سننے سی ہر شے دا حل ہے سارے کول اوے بندے ضد کیتی ودرا انہاں دی مرضی ہے ہن کوئی بندہ جو ہن ساڈے پارو ضد جا کے اٹھی کے اے پکی دیوار کو ان کے او شعیب اختر کو بھی زیادہ سپیڈ تے بن کے کو ٹکر مارے ایمان نال دس دیوار کو کچھ تھی دی بولو بولو تھی دی کچھ دیوار کو کچھ نہیں تھی بابا جی اے شودا سیول ہسپتال گیا پیا ہوندی ہی واسطے کوئی اگر سارے نال ضد کرے سادہ کم ہے تے سا دینا تو ضد کر ودا نہ من سادی اسا منوانا سادی موارے نہیں یا اسن قبراں لگ سن خبراں سن انہیں کیا قیامت بھی ارباں خرباں ہو سے نبی کی میں سجان کے دی میں بل پھنا علماء کولو میں کہ دسو میرے علماء کولو ہر شے دی ویکسین موجود ہے ویکسین سمجھتے جڑا کوئی نوی بیماری نکلے سائنسدان ویکسین بنے دن جڑا عقیدے کو بیماری لگے میرے علماء پہلے ویکسین تیار کرے دن اچھا سائنسدان ٹھیل لا دے دن مہینہ لگ ویندے علماء منٹ نہیں لیندے اللہ نے ایڈا کرم کیتا جوانو جوانیاں مانو سنو میرے علماء ویکسین میں کہ علماء حضور دسو بندے آدن ارباں خرباں ہو سن قیامت والی افراتفری ہو سی عمر نبی کی میں سننے سی تو کو درود و سلام دے پڑھ دے وے امید رکھے ودے وے انہاں کے حال لے میں کہ دسو انہاں کے 3 میل 5 کلومیٹر نبی سنے دورو 5 کلومیٹر دورو سنے اے مسئلہ دس دیتا میں کہ بل اکھے جناب والا پر سفر کریندا نبی 5 کلومیٹر سفر کر کے اتھاں آ گئے جتھاں کیڑیاں ہن کیڑیاں دی کھوٹ ہائی کیڑیاں دی وادی آئی اور اللہ جانے سارے گھارے تھے کہ نکی کیڑی ہوندی ہے اب کھوٹ ہوندی ہے ہون دے وچوں جڑا کیڑا نکل دے نا سا انہاں کو نہیں سکے نہ سکدے تے او تا پوری وادی آئی اور سنائے اچھا کیڑیاں ہوندے سارے پاسے دو قسم دیاں ایک ہوندے بلیک کالیاں ایک ہوندے اور ککیاں پیلیاں ہوندے نا سارے پاسے کو بیاں تے کہہ نہیں اچھا بھائی گال ہے سارے علاقے دے کیڑے جڑے ہیں نا اگر کالیاں ہیں تا رنگ ہکو جیاں ٹورا ہکو جیاں بدن ہکو جیاں قد ہکو جتنا اگر چھوٹے ککیاں ہیں پیلیاں تو انہاں دا بھی رنگ ہکو جیاں ٹورا ہکو جیاں سارا کچھ سارے پاسے رواج کہہ نہیں قبیلے دا مطلب تواڈے پاسے ہوے تے میں کڑا سجاوے کوئی کیڑی ٹوپی پئی ودی ہوے کوئی بوچھڑ پئی ودی ہوے کوئی پتلون پئی ودی ہوے کوئی شرٹ پئی ودی ہو بولا سنان بڑا ہی وجہ ہوئے نا حضرات محترم کہنا انہاں کے نا کوئی سنان کہنی کی جاندہ رنگ ہکو قد ہکو بدن ہکو ٹورا ہکو میں کہ اچھا اگے جی ہونے دکھائے اگے اللہ دا نبی بابا جی چلدا سفر کریندا جڑے ویلے آگے نا کھڈ تے میرے دکھائے ہن اللہ ہی جانے اللہ دا رسول جانے ارباہن خرباہن لکھاہن ہزاراہن او اللہ جان دے اللہ دا رسول جان دے میں کیوں آتا بیٹھا جدہ حضور پاک صحابہ کو پوچھے نا مطلب ایک گلاس ہے حضور پوچھے نا صحابہ ایک کیا ہے صحابہ کو پتہ ہی ہوئے ہاں جو گلاس ہے صحابہ اے نہ دن ایک گلاس ہے وہ دن واللہ اعلم ورسولہ اللہ جان دے اللہ دا رسول جان دے وہ آدھے نبی کو دیوار کے پیچھے دا پتہ کہیں نہیں اللہ دی قسم صحابہ دا عقیدہ سن صحابہ دا ایو عقیدہ پڑھ حدیثاں دے